نال وفا کرو او آیات والے پاسے آواں وقت بڑا تیزی دے نال سفر پیا کرے نہیں تقریباً 27 منٹ پیران اللہ فرمائے یا ایھا الذین آمنو اے لوگو جڑے ایمان لائے ہو اتقوا اللہ ڈرو میں اللہ کول وکونوا مع الصادقین اور سچے دے نال گل اے آیات کا ترجمہ آیات کا معنی یا ایھا الذین آمنو اے لوگو جڑے ایمان لائے ہو بس اس ایمان جو گل کرے نے اگو اتقوا اللہ تے سچے رہ گئے وڈ زندگی مل سی اگاں چل سو یا اللہ مومن کون ہے ایمان والا کون ہے جڑا یا اللہ جڑا سارا سال میں عبادت کرے یا اللہ جڑا صدقے خیرات کرے نہ رہے ونجے یا اللہ جڑا حج تے عمرہ کرے نہ رہے ونجے اللہ ایمان دا معیار دساویا ایمان دی ترقی دسیا قبلہ حج کرنا عمل دے وچ شامل ہے روزہ رکھنا عمل دے اندر ہے نماز پڑھنا عمل دے اندر ہے حج زکات صدقہ خیرات عمل دے اندر ہے نفل تہجد اشراق چاشت توابین صوم صلاۃ عمل دے اندر ہے کہ اللہ سے ایمان کیڑی چیز بنائے ایمان کیڑی دولت بنائے فرمایا بندے میرے پاک نبی کے دربار دے اندر سرحیات کی بارگاہ دے سوال کرو ایمان دا ترازو میرا محبوب جیسے سی جلے حضور کی بارگاہ دے پوچھا گیا یا اللہ بندہ مومن کون بن دے یا رسول اللہ بندہ کامل ایمان دا مالک کرن بن دے بندہ مومن کرن بن دے میرے پاک نبی فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین سرکار دو عالم فرمایا او ایمان دا معیار دسنے آئے ایمان دی ترقی دسنے آئے ایمان دا پیمانہ دسنے آئے حضور فرمایا پوری کائنات کو ود کے اپنے رشتہ داراں کو ود کے اپنے عزیز و اقربا کو ود کے اپنی برادری کو ود کے اپنے وسیب کو ود کے اپنی اولاد کو ود کے حتیٰ کہ اپنے والدین کو ود کے اپنی جان کو زیادہ جب تک میں محمد نال محبت نہ کرے سو تہاڈا ایمان مکمل نہیں ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ سبحان اللہ حضور دی محبت اچھا بات اس ایمان دا عملی پیمانہ تے معیار صحابہ رسے سبحان اللہ سبحان اللہ میں ایک دلیل ایک روایت ایک گل بطور دلیل حوالہ سنائی ونجا صحابہ نبی دے نال محبت کی وینگی سبحان اللہ اج اساں دا کہ اگر میں دیاں اگر میں لبیک نو ووٹ دیواں چاچا رس دے میں گل کھلے لفظ ہے کی دی ونجا اگر میں لبیک نو ووٹ دیواں برادری رس دی اگر میں لبیک نو ووٹ دیواں جناب خان رس دے اگر لبیک نو ووٹ دیواں چودھری رس دے اگر لبیک نو ووٹ دیواں وڈیرے رس دین ود کچھ ایک بکواس مرے دین اساں جدی پستی پیانے انہوں جلے گل کرے وے نا کہ دے مرو نبی دے دین والے پاس جدی پستیاں دے پے پتہ نہیں کیڑی شاید دی پستی لئی آندے ہن تھوڑی جی وضاحت کیتی ونجا پستی دی پیڑا لگ سن صحیح تے لگن پئیاں میں تا شامل واپس ہٹ میں پتہ بات کرن زندگی میل میلے نہ میلے بے شک صدقے پستی کیویں لئی پستی انہاں نال لئی جنہاں سب تو پہلے ختم نبوت دا ڈاکا ماریا اللہ اکبر تے پستی انہاں نال لئی جنہاں غازی ممتاز قادری نوں پھٹے چاڑیا تو تے انہاں نال پستیاں لئی رہ گئے جنہاں عافیہ صدیقی دا سودا کیتا تو تے انہاں نال پستیاں لئی کھڑے جنہاں جناب والا مسجداں دے سپیکر لوائے تو تے انہاں نال پستیاں لئی کھڑے جنہاں قرآن و حدیث دی صحابہ جو کرے تو تے انہاں نال پستیاں لئی کھڑے جنہاں حافظاں دے سینے گولیاں دے نال چھلنی کیتے تو تے انہاں نال پستیاں لئی کھڑے جنہاں علماء
کھاویں نبی دا صدقہ پیویں نبی دا صدقہ جتنے بڑے چھوٹے بیٹھو نال ایمان دے دسو کیا سارا عقیدہ نہیں ایسا نبی دا صدقہ کھاندے پہ ہیں حضور دا صدقہ کھاندے پہ کوئی ایک دے جڑا ہاتھ کھڑے آکے میرا عقیدہ نہیں زندگی کے دے صدقے ملی ہے مسلمان کے دے صدقے ہیں سنی کے دے صدقے ہیں ماں پیو کے دے صدقے کیا کے دے صدقے پتر کے دے صدقے گھر کے دے صدقے طبیعت کے دے صدقے دھیاں چادراں بچیاں کے دے صدقے دھیاں نو رحمت سمجھے سے کہنے سے میرے باپ نبی رسے سبحان اللہ بے شک بے شک نال ایمان دے دس ہوئے مرنے لے اگر اتھائیں آکے روح اڑ گئی اللہ لگ پہ سکرات اللہ ماما چھڑوے سی چاچا چھڑوے سی خان صاحب چھڑوے سی کونسلر دلائے کے وزیر اعظم تک کو چھڑوے سی اگر اتھائیں اڑ گئی نا اتھائیں اڑ گئی کون آسی مدینے دا تاجدار سبحان اللہ بے شک بے شک اگر حضور نے نال میں ساتھ دیئے اگر حضور نے کی بلا کے مر دیا خدا نہ خواستہ اگر موت پھول گئی مشکل ہو گئی لٹانگے اسرائیل کھڑے سی سروں کی اومنہ دا لارے سی حضور فرمے سے اسرائیل خیال نال مکہ سمجھے اللہ لارے سیدہ بارے سنے محمد سبحان اللہ ٹائم بچاؤ صدقے صدقے کون آسن حضور آسن سبحان کیڑے ویلے جلے مردے پہ ہو سن بھرا کتنی وفا کرے سن چاچے کتنی وفا کرے سن رشتہ دار کتنی وفا کرے سن حالی بس مرن دے پروگرام ہو سن کفن دفن دی سچی من لگ وے سن بس روح نکلن دی دیر غسل دی سچی من لگ وے سن کفن پوی من لگ وے سی کوئی جنابے والا مہمانہ نو پھول پیا کریں دا ہو سی کوئی جنازے دی اطلاعی ودا دے دا ہو سی کوئی 4-5 رال کے کل خانی دا مشورہ اٹھائی بیٹھے کریں دا حالی میت گھر پہ یہ کیونکہ اعلان کرنے بس مشورہ کرو تری جلیا رولا کٹو کھاتا مکاؤ اسویلے کہیں نہیں آخر کم تک کرنے وہ میں آخر جنہ نال ساری زندگی نبھائی آئی بھیرا بھیرا مجھے معلوم وہ بھیرا کل خانی دی بیٹھے سوچے میں کوئی تھامان دی پیا سوچے میں کوئی دفناوان دی پیا سوچے میں اچھا دیوہ دے جلے جنازہ پڑھ کے قبرستان چاہیے دے انہوں 4 بندے جڑے منجی چاہیے دے وہ ہے قادِ کلمہ شہادات اگو پڑھ دے جڑے پچھو با دے انہوں نے سنا آباد عمران خانی کے بڑھنا ودے گرے نہیں منجی نال میں نے چاہیے کہنو 18 سالہ دا نوجوان چاہیے بدے ویندے قبرستان بھی سنا سرداری کیا کہے سنا پنجاب دے وچ بڈھڑ وزیر اعلیٰ بن گئی ہے کیا بنی ویدہ کی رہن میت اچھا چلے قبرستان پہنچ میں نے ہسے نہ کرو کہنے پتہ کیوں نہیں جڑا حشر حسن قبران دے مائن کرنے جتی ہیں کہنے سے لہن دے جڑی قبر دے جتی پئی ودے کوئی بدبختہ کہیں لے سوچیاں ہو سکتے اسے قبر دے وچ کوئی سفید داڑھی والا بابا ستا ہویا اتنی حیا چا کریا جڑی قبر تے جتیاں پا کے خدا پہلے ہو سکتے اسے قبر دے اندر کوئی 7 بھیڑا دا ایک بلا 18 سالہ دا جوان ستا ہوئے ہو سکتے یار اسے قبر دے اندر کوئی سفید سارا لی مٹھی ماں ستی ہوئے وہ بے شرمت آتا ہے قبر دا حیا ہی نہ جیتا جنہوں جنال تو وفاداریاں بدانی دینے انہوں تو تیری قبر دا حیا نہیں کیتا دا سماؤ تلے کیا کہا پر جنہ دی خاطر بھرا بھرا نہ لڑ دے تو جنہ دی کہیں نہیں پڑھ دے پڑھ دے پہلے تو کمینے آدھے نہیں آمین تا 2 گھنٹے مویا انتظار کیا کریں دے جی دے مویا سہی آدھا پہ اوہ سہی مرے جہنم میں ڈاو جی تے جنہ دائی رتوں کا بندہ موئے کوئی سہی برطانیہ کی ہویا
پاک نبی کیا فرمایا علماء موجود ہیں سرکار فرمایا قرض ہوئے لہامن دی کرائے زندگی دا کوئی پتہ نہیں متا موت آوے بھی جوان ہو ونجے پرنامن دی کرائے بندہ مر ونجے شرعی تقاضے سارے پورے کر کے حضور فرمائے جلد از جلد غسل کفن دیوا کے دفن کیا بات کوئی عالمانہ پیو گے انتظار نہیں سے کریں دے مولوی نو پتہ کون نہیں اچھا بات بیا میں آر سارا چیک کر عالم کول خانی تے 5-10 منٹ تے پڑھ ونجنا ٹائم ہو سی انہاں نو عمران خان دا تبدیلی والا کیڑا شروع ہوے سی 10 منٹ پہلے انہوں تو ہواری جنہاں دا نہ کوئی لانا نہ دیونا جو اس پروگرام پر جلدی سامان چاہو کیوں کیڑا ہے متا 10 منٹ تے لا ونجے جلدی کرو پڑھائی اٹھ چڑھو یا لیٹا ونجے استاد نے واقعن کھائیں ذری لمبا کرائے واہ بے شرم بے شرم حدیث پڑھدا بیٹھا آئی تو اس لئے تیرا سجا مار کے ٹائم بچا مکا اسا پڑھاونے اچھ ہویا لیٹا بیگن لیٹ لمبا کرے کا کوئی سیاسی آنے پہ سے تھوڑا جا لمبا کرے پیو لگ دے عالم لیٹ کر ونجے کوئی بھوکھوی تے نکرائے کلمینیاں میں مولی لیٹ کیوں ہے استاد لیٹ آوے کوئی بکواس ہمارے ایسی میں گھٹن دے فرد نہیں پکا سکیا کہ کوئی او بھی آدھے جنہوں دعائے قنوت نہیں آدھی 2 گھنٹے استاد انتظار پہ میت انتظار پہ یہ 1000 دی تعداد مجمع کھڑے انتظار کیوں بھائی کہ دوہرا معیار منافقت والا کیوں ہے مولویاں نال غیر کیا علماء نال غیر کیا بزرگاں نال غیر کیا ایو تیرے رومنے رونے شاکر شدہ بادی بادی ہوئے پڑھو رحمان دا کلمہ پڑھو رحمان دا کلمہ بڑے شیطان کے چیلے اے منافق دل کا بہتر ہے کہ کافر نہ اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پہ ای ہو جائے ہر عدالت کو بنایا ملا اڑا دے وہ جتھا مخلص نمازی ہے وہ مسجد بھی ہے بیت اللہ جو ملنا بیا دکانا ہے مسیطہ کو دہا دے وہ جو سچا کھن بغاوت ہے بغاوت نہ ہے شاکردہ چڑھاؤ میزے تو سر بھانے میرے خیمے جلا دے واہ شاکر واہ شاکر واہ کیا بات صدقے وعدے کلمہ رحمان دا پڑھو کم شیطان علیہ کھاو حضور دا صدقہ ساتھ دے وہ غداراں دا پیو حضور دا صدقہ ساتھ دے وہ دین دے نمک مرداراں دا تواریاں دھیاں دیاں عزتہ سلامت حضور دا صدقہ سپورٹر کرو دشمناں دیاں تو آدھے منافقت والا رویہ نہ اپنا وہ مرے اس کو بہتر اگر منافقت کرنی ہے تو قیامت والے بھی ہائے جہنم دے منافق کافر تو تلے سی کافر تو سی منافق تلنے درجے میں تو بھی شاکرہ دو بہتر حق سو تو صحیح لیکن کیا حق سو کانڈ پہ جو گلے کرے سو کیا کرے سو میرا کچھ نہ کرے سو اپنا کچھ ہونے سو میں فرد نہیں پاؤں حضرت عمر حضور دی معیار محبت دے صحیح وجہ اے فاروق اعظم 28 لاکھ مربع میل دا حاکم 28 لاکھ مربع میل دا حاکم نبی دے مصلی دا امام خلیفہ دوم عمر ابن خطاب اے عمر جنہوں آمنہ دلال دعا مانگ کے لیا کہ بلاد عمر اس دور دے وچ ایک عمر ابن خطاب یا عمر ابن حشام اجرا ابو جہلی اذا اصلنا عمر ابن حشام مشہور گل حضور دا چاچا لیکن کوئی نہیں اے ابو جہل حضور دا چاچا کہیں نہیں ابو لہب نبی دا چاچا ہے ابو جہل دا اصلنا عمر ابن حشام ہے کیونکہ چگلہ مرے دائی حضور فرمایا جہلہ میں پیواوت ابو جہل بن گیا ایک بڑا قداوار ہے حضرت فاروق اعظم بڑے قداوار بڑے جناب والا جنگ جو میرے پاک نبی جل رکھا اسلام دا ارتدائی دور آئی میرے آقا دعا مانگی اللہ اے دو ہمارے حفظ میں آجا تیرے دین دا کم ہویا یا اللہ اسلام دا کم ہویا یا اللہ تیری اذان دا کم ہویا یا اللہ نماز
عمر نبی دا مرید بھی ہے نبی دی مراد بھی ہے قبلہ عمر آیا اسلام دے چرچے ہو گئے عمر آیا مسلمان نمازاں لوگ کے پڑھ دیاں اذان ہولے ہولے دے دیاں جلے عمر آیا اذان دا ٹائم ہو گیا کہ حضور فرمایا بلال اذان دے حضرت بلال کعبے دی ہک چوڑ دے اندر اذان دے والا ارادہ فرمایا حضرت عمر آدمی یا رسول اللہ اج کعبے دے اندر اذان بیان دیے سونیا ہک چوڑ دے اندر اذان بیان دیے میرے نبی فرمایا عمر اے لوگ سارے دشمن کفار کا زور ہے لوگ اسلام نہیں چاہتے اساں تھوڑی تعداد دے چاہیں حضرت عمر جلال کے اندر آ گئے آدم سونیا عمر یا بنجے وقت اذان ہولے ہولے آمن سونیا عمر دیوان داتیاں پیدا سونیا تیویں پتہ لگ سی عمر آیا ایک قبلہ تمہیں تو برادریاں بچے دے رہ گئے تمہیں تو رشتہ داریاں بچے دے رہ گئے کیا عمر دیا رشتہ داریاں کہنا ہم کیا عمر دیا برادریاں کہنا ہم کیا عمر دیا ہمسائے گیریاں کہنا ہم ہماری مسئلات کر بنیا چلو سونا میں تا گیا اگر میں کھل کے سامنے آوا سکے لڑ سے برادری نراض ہو ویسی لیکن نہیں رہی حضرت فاروق اعظم تلوار میں آن دے وچوں کڈی آدمی یا رسول اللہ سرکار فرمائے جی عمر سونیا بلال نوا کو اج کعبے دی چھت تے کھڑ کے اذان دے میں کہنا کون ہے جڑا میرے نبی دی اذان رکھے دے اج اذان کعبے دی چھت دے جلے بلال کعبے دی چھت تے چڑھے آئے فاروق اعظم تلوار لے کے میدان جا گیا جلے کعبے دی چھت تے اذان آئی قبلہ کفار دے شور و غل پائے گیا فاروق اعظم سامنے آ گئے آدھے آجے ہو مشرکین مکہ او میرے نبی دے دشمن اعلان سن لو جنہیں بال یتیم کراونے من آونجے جنہیں سمانیاں بیوہ کراونے من آونجے اج عمر نبی دے کول آگے ہن ہزانہ کعبے دیا چھت آزن پتلت سی نبی دا عمر آگے سبحان اللہ صدقے جنہیں نبی دی عزت دا معاملہ آونجے بوز دلی نہیں چل دی وطدار نہیں چل دے ورشتے داریاں نہیں چل دیاں ود برادریاں نہیں چل دیاں ود قبلہ خیش قبیلہ نہیں چل دا یہ عمر بن خطاب لوگ آکھیا قبلہ دریا نہیں واندا دریا دجلہ سکویں دے ود ایک نوجوان لڑکی ہار سنگار کرا کے اس دریا دے سکنی پوندیے تا بہندے کی ریت صدیاں تو چلی آندیے جلے دور آیا عمر دا حضرت عمر فرمایا کہ کافی دھیاں حراب کر چکے وہ حکومت عمر دیا گئی ہے ہنیوے نوزی انہاں کے جبلہ پانی دی روڑے فاروق اعظم خط لکھے آئے سبحان بادشاہ نام ہی لکھیا دریا دینا فاروق اعظم خط لکھے آؤ آ فرمایا ہو دریا ٹھیک ہے تو ہی دریا ہے میں عمر بن خطاب میں نبی دا غلام ہوں میرا اعلان سن لائے حکومت عمر دی آج تو بعد اگر ہمیں رب دے حکم دے نال صاحب رکا آج عمر کا بیان دی آج تو بعد دھیاں تیرے اندر دفن کوئی حاصل قبلہ عمر کا خط پہنچیا تجلہ کناریاں تے آ گیا اے عمر آئی جڑا خطہ دنال سکے دریا بہارے گیا اگر زمین کا غریب دا تیل پی گیا پیتا تیل زمین کو واپس کرا رہے اے عمر آئی تیرے کعبے دے طواف وقت گیا وہ کعبے دا طواف کرے دیا حجر اسود دے سامنے آیا جنہیں لوگ خدا دا گھر دیکھائیو حجر اسود نو پوچھا رہے ہونے ہر کوئی پوچھا رہے واہ عمر تیری عظمت نو لکھن سلام ہوئے تائیں حجر اسود دے سامنے کھڑ کے سنی ودے عقیدے دیتے محلہ دیتی فاروق اعظم دیتے نہیں چمیا آپ حجر اسود دے سامنے کھڑ کے پہلے اودے نال گل کی دی فرمایا او حجر اسود تو حجر اسود ہے تیری پریشان ہے تو جنت جو ہے بڑا مقام ہے خدا دے گھر کعبے دے جو کھڑے بڑی عزت ہے میں عمر بن خطاب تیرے نال مخاطب ہاں مت سمجھے میں اس وقت پیا چمنا کیونکہ تو حجر اسود ہے بالکل نہ مت سمجھے اس وقت پیا چمنا کعبے دی دیوار کھڑے بالکل نہ
سمجھے اس واسطے پیا چمنا کہ تو جنت جو ہے بالکل نہ تمہارا دے ہو حجر اسود عمر کا عقیدہ سنی بھائی میں عمر تینوں اس واسطے پیا چمنا میرا نبی چم گئے سبحان اللہ سبحان اللہ صدقے صدقے کینوں کھڑے آدن حجر اسود بے شک کیا بات فرمایا کعبے کھڑے بڑی شان ہے جنت جو ہے بڑی عزت ہے میں اے نسبتہ دی وجہ دون دی پی چمدا اس وقت چمے میرا نبی چم گئے حضور چم گئے اگر حضور نہ چم دے عمر کدی نہ چمدا تا عمر اس عقیدہ سنیا نوارے کر دیتا کہ سارا کچھ حضور واسطے بے شک ساڑیاں عزتاں حضور واسطے ساڑیاں پکڑیاں حضور واسطے سارے گھر حضور واسطے سارا مال و جائیداد حضور واسطے اور یہ عقیدہ حضرت صدیق اکبر نے عطا فرمایا یار غار یار مزار خلیفہ بلا فضل افضل البشر بعد الانبیاء بالتحقیق امیر المومنین ابو بکر صدیق اے او یار غار اے او یار مزارے اے میرے نبی دا پڑھڑا یار صدیق کونے شہرہ دے سارے یار نبی دے سونے سارے یار نبی دے سونے پر یار غار دیاں کیا پتانے کتا پیار حضور نال ساری انے کیا بات